وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت اس فانی دنیا تے آکے نہ جھوٹے روب جمع بندیاں تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے اس فانی دنیا تے آکے نہ جھوٹے روب جمع بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے چھڑی پھرنے فرض نمازاں تو پیا دیویں کفر آوازاں تو کوئی ساتھی کم تیرے نہیں ہونا کوئی ساتھی کم تیرے نہیں ہونا تو آخرت خرچ بنا بندیا تیرا دوجا سا وط نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے اس فانی دنیا تے آکے نہ جھوٹے روب جمع بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے ایتھے جوڑے امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے مل دے کفن وی نال نصیباں دے جیڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے او وی تیرے لین گلا بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے اے محل منارے چھڑنے نی جندے قبرستان جاگڑنے نی اے ویلے موڑ نہیں لبنے نی آہن مسجد والے آ بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا اس فانی دنیا تے آکے اے سونا چاندی چھڑ جانا تیرے رشتے داران ہنڈونا تینوں قبر دے وچ او نہ جا پاؤنا تو قبر دا خرچ بنا بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا چھڑی پھرنے فرض نمازاں تو پیا دینے کفر آوازاں تو کوئی ساتھی کم
کم تیرے نہیں ہونا، کوئی ساتھی کم تیرے نہیں ہونا، تو آخرت خرچ بنا بندیا، تیرا دوجا سا وقت نہ آوے، نہ رب دی یاد بھلا بندیا۔ مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو پوری کائنات دا خالق مالک حاجت روا مشکل کشا ہے، جو تینوں اور مینوں زندگی دین والا ہے، عزت دین والا ہے، شہرت دین والا ہے، اولاداں دین والا ہے، تندرستی دین والا ہے، حجر و شجر بنان والا ہے، جو رات اور دن دے نظام چلان والا ہے، گرمی اور سردی دے نظام چلان والا ہے، جو ہواواں اور بارش دے نظام چلان والا ہے، جو تینوں اور مینوں سوچن واسطے دماغ دین والا ہے، ویکھن واسطے اکھ دین والا ہے، بولن واسطے زبان دین والا ہے، سنن واسطے کان دین والا ہے، چلن واسطے پیر دین والا ہے، کم کرن واسطے ہاتھ دین والا ہے، جو پوری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے۔ اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے، رہنما بن کے آیا ہے، پوری کائنات نالو آلہ بن کے آیا ہے، پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے، پوری کائنات نالو حسین بن کے آیا ہے، سوچ آلہ لے کے آیا ہے، فکر آلہ لے کے آیا ہے، سمجھ آلہ لے کے آیا ہے، معیار آلہ لے کے آیا ہے، کردار آلہ لے کے آیا ہے، سیرت آلہ لے کے آیا ہے، صورت آلہ لے کے آیا ہے، بیان آلہ لے کے آیا ہے، فرمان آلہ لے کے آیا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ انہوں آنے دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، آج مورخہ یکم تاریخ دوسرا مہینہ 2019 دے اندر چک نمبر 273 دے اندر جامعہ مسجد ریاض الجنہ دے اندر اللہ رب العالمین نے ایک مرتبہ پھر جمعہ پڑھان دی توفیق عطا فرمائی، اور آج دی ریکارڈنگ ظفر کیسٹ والے اکاڑے توان والے ظفر بھائی دا بیٹا نومی صاحب ویڈیو بنا رہے ہیں، اور میری دلی دعا ہے اللہ رب العالمین سانو ساریاں نو موت دا فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے دوستوں، میرے بھائیوں، میرے بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین سارے پنڈ نو نمازی بنائے، اللہ ساڑے گناہاں نو معاف کر کے اللہ اپنی رحمتاں دے نزول فرما کے سانو جہنم دی اگ تو محفوظ فرمائے۔ میرے دوستوں، میرے بھائیوں، میرے بزرگوں، چند باتاں اللہ دے قرآن میں چو تہاڈے سامنے انشاءاللہ تعالی رکھاں گا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے کل نفس ذائقۃ الموت، ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے، پاویں کوئی امیر ہے، پاویں کوئی غریب ہے، پاویں کوئی ادنا ہے، پاویں کوئی اعلی ہے، ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے۔ میرے دوستو، موت آئے، ایو جی موت آئے، ادھروں موت آئے ادھروں جنت الاٹ ہو جائے۔ اے نہ ہوئے کہ دنیا تے اپنی مرضی نال زندگی گزاری، دنیا تے اپنی سوچ نال زندگی گزاری، نہ قرآن نو منیا، نہ نبی دے فرمان نو منیا، زندگی من مانی نال گزارن والے ہو، کتے اے نہ ہوئے تانوں موت آئے تے تہاڈی قبر جہنم دا گڑا بن جائے۔ آج جڑیاں گلاں چند تہاڈے سامنے میں کرنیاں نے، توجہ نہ سننا ذرا، موت آ کے ہی رہنی ہے، موت دا ایک بہانہ بننا ہے۔ انہوں آنے دے رہن والے ہو، موت دا ایک بہانہ ہی بننا ہے۔ کسی نو کو ساپ لڑے گا مر جائے گا، کوئی ڈوب کے مرے گا، کوئی تار کے مرے گا، کسی نو برادری مارے گی، کسی نو شریکہ مارے گا، کسی نو دشمن مارن گے، کسی نو ڈاکو مارن گے، کسی نو بھرا مارن گے، کسی نو پتر مارن گے، کسی نو رشتہ دار مارن گے، کوئی ہیضے نال مرے گا، کوئی ہیپاٹائٹس نال مرے گا، کوئی ہارٹ اٹیک نال مرے گا، کوئی شوگر نال مرے گا، کوئی جناب کینسر نال مرے گا۔ مرنا ضرور ہے، لیکن وہ کیڑی چنگی موت ہے جڑی قرآن پڑھ دے آ جائے، نبی دا فرمان پڑھ دے آ جائے۔ وہ کیڑی چنگی موت ہے
ادھروں موت آئے ادھروں جنتی لباس آ جائے. آج میں جڑیاں گلاں تہاڈے سامنے کرنا چاہنا ہاں میرے دوستو میرے بھائیو توجہ کرنا ذرا. ہو سکتا ہے دوبارہ مینوں موقع نہ ملے. اللہ رب العالمین نے اعلان کرا فرما دیتا ہے خلق الموت والحیات. پہلے اللہ نے موت دا تذکرہ کیتا ہے اور پھر حیاتی دا تذکرہ کیتا ہے. آکھو گے دلیل کی ہے؟ دنیا تے حیاتی تے پہلے موت بعد وچ نہیں. ایس دنیا دا اللہ نے تذکرہ نہیں کیتا. اے نوٹ کرے آجے اے زندگی دا اللہ نے تذکرہ نہیں کیتا جیڑی موت تو بعد زندگی ملنی ہے. خلق الموت والحیات او زندگی دا اللہ نے تذکرہ کیتا ہے. او زندگی تیری ایو جی ہوئے تیری موت تو بعد آخرت دا سفر شروع ہو جائے گا. زندگی چند لمحہ دی زندگی ہے. پانی تے تردے بلبلیا کی مان تیری زندگانی ہے. دل نہ لاویں دنیا تے اے دنیا آنی جانی ہے. میرے دوستو ایسی زندگی گزار کے جا. دیکھو انسان دیاں 5 زندگیاں نے. کنیاں سوچو ذرا کنیاں 5 زندگیاں نے. میرے پتر نومی توجہ کرنا ذرا. انسان دیاں 5 زندگیاں نے. پہلی زندگی عالم ارواح دی اوتھے بھی انسان رہندا رہے. دوسری زندگی ماں دے پیر دی ایتھے بھی انسان رہندا رہے. اور تیسری زندگی اے دنیا دی ایتھے بھی انسان ٹر پھر رہے ہے. چوتھی زندگی قبر دے اندر ایک باری پھر زندہ کیتا جائے گا وہ چوتھی زندگی ہے. اور 5ویں زندگی روز محشر. 5ویں زندگی روز محشر دی ہے. آکھو گے کیویں؟ ہن میں اگر تہاڈے تے سوال کر لواں کہ دسو عالم ارواح کی کردے رہے ہو؟ کوئی پتہ نہیں. ماں دے پیٹ کی کردے رہے ہو؟ کوئی پتہ نہیں. اسی طرح جس طرح تینوں کوئی پتہ نہیں تو عالم ارواح کی کردا رہے ماں دے پیٹ تیری کی کیفیت سی. اسی طرح جدوں بندہ دنیا تو ٹر جائے گا انہوں کوئی پتہ نہیں میں دنیا تے کی کردا رہا. اے ذہن تے رکھیا جائے. اے بات نو بٹھا لو اپنے دل و دماغ دے اندر. میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ بندہ جڑا سوچے گا کہ 3 سوال نے من ربو کا تیرا رب کون, من نبیوں کا تیرا نبی کون, ما دینوں کا تیرا دین کی ہے. اے بتا کو میں سوال سوکے سوکے دے لواں گا. میرے دوستو اے سوال اس بندے نو آن گے جڑا سوال پہلا کیتا جائے گا من ربو کا تیرا رب کون. اے او بندہ سوال دا جواب دے گا جن نے زندگی چ رہ کے اپنے مالک دی گل منی, جن نے زندگی چ رہ کے اپنے مالک دا حکم منیا, جن نے زندگی چ رہ کے اس قرآن دے اوتے عمل کیتا, جن نے زندگی چ رہ کے اس قرآن دے اوتے عمل کر کے لوکاں دے نال جناب زیادتیاں نہیں کیتیاں, زنا نہیں کیتا, چوری نہیں کیتی, ڈکیتیاں نہیں کیتیاں, لوکاں دے نال حق نہیں ان لوکاں دے کھادے. اے او بندہ اے دا جواب دے سکدا ہے. وگرنہ رٹے رٹائے سوال قبر دے اندر کم نہیں جے آونے نہیں جے آونے. دوسرا بندہ دوسرا سوال من نبی کا تیرا نبی کون. اگر انہیں زندگی دے اندر میرے نبی دی اطاعت کیتی ہوئی, اگر انہیں زندگی دے اندر میرے نبی دی سنت تے چلیا ہویا, اگر زندگی دے اندر میرے نبی دی حدیث تے چلیا ہویا, اگر زندگی دے اندر شادی تے خوشی تے غمی تے جناب مرنے تے پرنے تے میرے نبی دا حکم من کے انہیں ساریاں چیزاں دنیا داری دی ترک کیتیاں نے, اس بندے نو سوال آئے گا. یہ ذہن تے رکھیا جائے. دوسرا سوال اس بندے نو آئے گا جیڑا بندہ میرے نبی دے آنکھیں لگے گا, میرے نبی دی گل منن والا, میرے نبی دے طریقے تے چلن والا. دوسرے سوال دا جواب وہ بندہ دے پائے گا. اور تیسرا سوال ما دینوں کا تیرا دین کی ہے. جیڑا بندہ اسلام تے زندگی گزاردا رہا, اسلام دے اوتے زندگی انہیں گزار دیتی, شادی بھی کی تھی اسلام دے مطابق, مرنا بھی ہویا اسلام دے مطابق, نکاح بھی ہویا اسلام دے مطابق, اسلام تے جن نے زندگی گزار دی تھی. تیسرا سوال اس بندے نو آئے گا. آئیے دنیا تو 2 ہی بندے جان گے, ایک مجرم جائے گا ایک مومن جائے گا. انہاں 2 بندے دا تذکرہ آج میں اس جمعے دوتے کرنا ہے تاکہ میرے بھرا سن لین, توجہ کر لین, ہو سکتا ہے کسے گناہ تو بچ جان. آئیے سنیے ذرا. رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے انہوں آنے دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے. زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے ختم ہو جائے. اگے میں تواڈے سامنے گل نہیں کیتی
पिछले दिनों के अंदर कराची गया सा, अल्लाह दी कसम है इहो जिहा एक्सीडेंट होया मेरा, इहो जिहा एक्सीडेंट होया, सारा मोटरसाइकिल गड्डी तबाह हो गई। अल्लाह दी कसम है अल्लाह ने मैनू बचा लिया। अज तुहाडे सामने खड़ा वां, अगर मैं ना हुंदा अज तुसी मेरे सत्थर ते बैठे होंदे, मेरे अफसोस वाली जगह ते बैठे होंदे। बचाण वाला मेरा अल्लाह है, मैनू अल्लाह दी कसम है। हो सकदा है अल्लाह दोबारा मेरे कोल कोई तबलीग दा काम लवावे, उत्थे बचण दा नमूना कोई नहीं। बड़ा तेज रोड है, शारे फैसल बड़ा तेज रोड है, 80-90 तो घट बोते स्पीड कोई नहीं, लेकिन अल्लाह ने बचाया। अल्लाह खैरी सलामती घर लेके आया। वीडियो बन रही है और कराची दे रहने वाले मेरे दोस्त मेरे बरादरे मोहतरम जिन्हां दा जनाब प्रोग्राम अटेंड कीता, जिन्हां दे कोल जाके प्रोग्राम कीता, सारे दर्दे दिल ना दुआ करो अल्लाह उन्हें तंदुरुस्ती अता फरमाए। ओड बरादरी दे रहने वाले जिन्हां ने मेरी तकरीर सुन ली, ऐसे जफर केसट वाले ने, उकाड़े तो आने वाले ने मेरा जुमा रिकॉर्ड कीता, उकाड़े तो आने वाले ने मेरा जुमा रिकॉर्ड कीता। अखलाके मुस्तफा उस बंदे ने कराची दे अंदर सुनिया नेट ते, किथे बंदा वारदातां करन वाला गलत काम करन वाला, उस बंदे ने नेट ते प्रोग्राम सुनिया, उन्हें तौबा कर लई, तौबा करके मेरा नंबर ट्रेस कीता, जफर कोलों मेरा नंबर लिया, उन्हें सानू कराची बुलाया। मेरा भाई जफर केसट वाले ये भी मेरे नाल कराची गए सन, इन्हां ने उत्थे दा प्रोग्राम रिकॉर्डिंग कीता है। बचाण वाला मेरा अल्लाह है, जिंदगी दा पता कोई नहीं जे, उत्थे जांदे साह निकल जान, उत्थे जांदे एक्सीडेंट होवे, बंदे दी मौत वाकया हो जाए। मेरे दोस्तों जिंदगी इहो जी गुजार के जा, तू दुनिया तो टुर जावें, लोग रोंदे नजर आउण, तेरा चेहरा मुस्कुरांदा नजर आवे। कुल्लु नफ्सिन जायकातुल मौत, मौत इंसान दी आएगी। मौत उस बंदे नू भी आउणी है जेड़ा बंदा मोमन बंदा है, नमाज़ां पढ़न वाला, सदके खैरात करन वाला, नमाज़ां दी पाबंदी करन वाला, जुमे पढ़न वाला, उस बंदे नू भी मौत आउणी है। लेकिन कितने खुश नसीब वो बंदे होणगे जेड़े नबी दी सुन्नत ते चलण वाले, मेरे नबी दा फरमान मनण वाले, मेरे नबी दी हदीस मनण वाले, मेरे नबी दी हदीस ते अमल करन वाले। अज तेरे मेरे घरां दे हालात किन्ने बुरे हो चुके ने। तेरी मेरे घर दे अंदर शादी भी हुंदी है ते हिंदुआं दी रस्मां नाल, शादी भी करने ते हिंदुआं दी रस्मां नाल, असी खुशी भी करने ते हिंदुआं दी रस्मां नाल। आखोगे किवें? खारे चाढ़ना हिंदुआं दी रस्म, कड़ोली भरना हिंदुआं दी रस्म, मेहंदी लिजाना हिंदुआं दी रस्म, गाना बनना हिंदुआं दी रस्म, छूनी पहनना हिंदुआं दी रस्म, सेहरा बनना हिंदुआं दी रस्म। केड़ी केड़ी गल तुहानू दसां? मुसलमान ते बन गए लेकिन सोने नबी दी हदीस से अमल नहीं कीता, सुन्नत से अमल नहीं कीता। हाँ ये सुनिए जरा, इधरों मोमन बंदे दी मौत वाकया होने लगी है। मेरे दोस्तों मेरे भाइयों, मोमन बंदे नू मौत आ रही है। मौत किवें आ रही है? मेरे नबी दी पहले हदीस नोट फरमाओ। मेरे आका फरमांदे ने मोमन बंदे दे जिस्म दे विचों रूह इंज निकल जांदी है जिवें मशक दा मुंह खोल दिता जाए ते आराम नाल पानी निकल जांदा है। मोमन बंदे दी रूह इंज निकल जांदी है। बल्कि मैं हदीस दे अंदर पढ़िया है, मोमन बंदा जेड़ा है ओदी रूह पता किवें निकलदी है? बेताब हुंदी है। जदों फरिश्ते आउंदे ने रूह कबज करन वास्ते, लोगों एक फरिश्ता नहीं जे आउंदा, कई फरिश्ते आउंदे ने। मैं सारियां हदीसां दे विचों मोती चुन चुन करके एक कड़ी दी सूरत बनाई है। अबू दाऊद दे विचों हदीस लई, इब्ने माजा दे विचों हदीस लई, बुखारी मुस्लिम दे विचों हदीसां लईयां। उन्हां दा तर्जमा तुहाडे सामने रखना चाहना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इस मोमन बंदा जदों इहदी मौत वाकया हो जांदी है, मौत दे करीब किन्ने फरिश्ते दे कोल आउंदे ने ते बड़े प्रोटोकॉल नाल इहदी रूह नूं बाहर करदे ने, इहनूं बशारतां देंदे ने। ओ दुनिया ते हराम छड्डण वालिया, ओ दुनिया ते चोरियां छड्डण वालिया, ओ दुनिया ते ज़ना छड्डण वालिया, ओ दुनिया ते शराब पीना छड्डण वालिया, कितना खुश नसीब है। ऐ तेनू बुशारता नहीं, अल्लाह ने तेरे वास्ते जन्नत बना छड़ी है।
اے بےتاب ہو جائے گا جدو اے دا مقام اے دے سامنے پیش کیتا جائے گا، اے دی نیکیاں دا صلہ پیش کیتا جائے گا، اے اوتھے ہی بندہ آکھے گا مینوں دنیا تے رہن دیو، میں ہور نیکیاں کر کے آواں گا، میں زیادہ تو زیادہ عمل کر کے آواں گا۔ نہیں نہیں میرے بھائیو، دوبارہ موقع نہیں جے لبنا، نہیں جے لبنا۔ ادھروں مومن بندے دی موت واقعہ ہوئی، آسماناں تو فرشتے آندے نے سونیاں سونیاں لباساں دے اندر، سونیاں سونیاں شکلاں دے اندر اے دی روح نو لپیٹ دے نے، جنت دے لباس وچ لپیٹ کر کے لے جاندے نے۔ آسمان پہلے دا دروگا این انتظار کر رہا ہوندا اے کدوں او جڑا دنیا تے کامیاب ہویا ہے او دی روح میرے کولوں دی ہو کے لنگے، اونوں مبارکاں دیندے نے۔ پہلے آسمان دا دروگا مبارکاں دیندا ہے، بلکہ حدیث دے اندر پڑھیا ہے اے جڑے آسماناں دے دروگے نے اے آندے نے اے دنیا تے اوتے جڑی روح کامیاب ہوئی ہے اے ساڈے کولوں دی ہو کے لنگے، اسی فخر محسوس کرنے آ۔ پہلے آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، اے دے مرتبہ مقام اے نو سنا دیتا جاندا ہے، اے دے سامنے اے دی جو دنیا تے نیکیاں کردا رہیا او دا مل پیا ہے، اے نو جناب اللہ اعلان کردا ہے اے دی روح دے اندر، اے دے جسم دے اندر اے دی روح داخل کر دیو۔ حالانکہ قبر چھوٹی جہی وچ بندہ بیٹھ سکدا نہیں، مومن بندے نو پتہ نہیں لگے گا میں قبر وچ آ، مومن بندے نو نہیں پتہ لگے گا میں قبر وچ آ، روح پائی انج بیٹھ گیا، سونے سونی شکلاں دے اندر منکر تے نکیر آ جاندا، پیاریاں پیاری شکلاں بڑی محبت دے نال آ کے پہلا سوال کر دین من ربو کا، تیرا رب کون؟ وہ بندہ دیکھے گا سورج غروب ہو رہا ہے، تھوڑا ٹائم ہے، کہنے لگا ٹھہر جاؤ یار، عصر دی نماز جا رہی مینوں پڑھ لین دیو۔ فرشتے آکھن گے قبر ہے، ایک ہی ہے قبر ہے، اے او بندہ اتنی گل اوتھے کرے گا جڑا دنیا تے نمازاں پڑھن والا ہے۔ اے ذہن تے رکھیا جن نے ساری زندگی نماز ہی نہیں پڑھی، ساری زندگی مسجد دا دروازہ ہی نہیں ویکھیا، ساری زندگی اللہ دی نافرمانی کیتی، ساری زندگی اپنی من مرضی نال گزاری، اے اس بندے نو اوتھے گل کرنی نصیب نہیں ہوئے گی۔ فرشتے آکھن گے من ربو کا، تیرا رب کون ہے؟ آکھے گا ربنا اللہ، میرا رب اللہ ہے۔ تیرا رب اللہ؟ ہاں۔ من نبیوں کا، تیرا نبی کون؟ نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما دینوں کا، تیرا دین کی؟ دین اسلام، میرا دین اسلام ہے۔ چوتھا سوال کیڑا ہونا ہے؟ تینہ سوالوں دے بارے پتہ ہے نا تانوں؟ چوتھا سوال بھی ہونا ہے۔ فرشتے حیران ہو کے پوچھیں گے، حیران ہو کے کہ تینوں انہاں سوالوں دا جواب کیویں آیا ہے؟ تینوں انہاں سوالوں دا جواب کیویں آیا ہے؟ جدو انہیں گل کرن گے اے بندہ آکھے گا اے مومن بندے دی گل کر رہے ہیں میرے دوستو، قبر دے اندر پہلی رات، قبر کی پہلی رات مرن تو بعد کی ہوئے گا؟ آئیے سنی ذرا۔ اے بندہ آکھے گا میں دنیا تے نمازاں دی پابندی کی تھی، میں دنیا تے اللہ دے قرآن نو منیا، اللہ دی توحید نو منیا، میں دنیا تے رہ کے نبی دے فرمان نو منیا، میں دنیا تے رہ کے اسلام دے اندر زندگی گزاری ہے۔ اس واسطے مینوں سوال آئے نے۔ پھر فرشتے جڑے نے پہلے جہنم والے پاسے باری کھولن گے، لوگو پہلے جہنم والے پاسے باری کھولن گے، آکھن گے اے ویکھ رہا جہنم؟ آندا ہاں ویکھ رہا وا، اگر تو گناہگار ہوندا، اگر اللہ دی اطاعت نہ کردا، نبی دی اطاعت نہ کردا، اسلام تے زندگی نہ گزاردا، تینوں اے جہنم دے اندر سٹیا جانا سی۔ باری بند کیتی جائے گی، پھر جنت والے پاسوں باری کھول دیتی جائے گی۔ اوتھے بھی انسان آکھے گا اللہ مینوں دنیا تے دوبارہ بھیج، میں نیک عمل کر کے آواں گا۔ رو رو کے سن دنیا اندر تے بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی تے کر سیں تابعداری، حکم ہو سی ہن دنیا
اندر تے ہرگز مول نہیں جانا وچ جہنم سخت عذابا تے دائم تیرا ٹھکانا قبر جیڑی ہے انسانہ ہر روز تینوں آوازہ مار دیئے او دنیا تے ٹرن والے او دنیا تے روبنا ٹرن والے آکڑ نہ ٹرن والے قبر روز آوازہ مار دیئے او تھو بال لے آمین دیوا تے میں وچ سخت ہنیرا میں وچ فرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا آئیے سنیے انسان دنیا دے اندر تین بیلی بناوندا ہے تیناں نال پیار کردا ہے پہلا بیلی انہیں دولت بنا لئی ایسے دولت دے پیچھے نماز چھڑ دیتی ایسے یعنی دکان دے بیٹھا ہے جمعہ پڑھن دا ٹائم ہی کوئی نہیں ایسے دولت دے پیچھے انسان نے جمعہ چھڑ دیتا ایسے دولت دے پیچھے دین چھڑ دیتا ہے نمازاں چھڑ دیتیاں قرآن پڑھنا چھڑ دیتا پہلا بیلی ہے دی دولت ہے تین انسان دے بیلی نے ہائے جدو بندہ فوت ہوندا ہے دولت اسے ویلے چھڑ جاندی ہے جدو بندہ فوت ہوندا ہے دولت اسے ویلے چھڑ جاندی ہے اے دے نال زیادہ پیار کردا ہے اے دے نال زیادی محبت کردا ہے میں کوٹھیاں لے لواں بلڈنگاں لے لواں زمیناں خرید لواں مربے خرید لواں لوگو میں جڑی گل دا اعلان کرنا چاہنا میم موت دی جدوں ہوا چلی لوگو ہس دے گھر ویران ہوئے الو بول دینے وچ بیٹھ کاندے خالی بندیاں بعد مکان ہوئے جا کے اپنے اپنے ڈیریاں تے ویکھو اپنے اپنے گھراں دے اندر ویکھو کسے نو ابو نظر نہیں آئے گا کسے نو بیٹا نظر نہیں آئے گا کسے نو چاچا نظر نہیں آئے گا کسے نو امی نظر نہیں آئے گی کسے نو بھائی نظر نہیں آن گے کسے نو رشتہ دار نظر نہیں آن گے انو آنے دے رہن والے ہو زندگی ہو جی گزار کے جائیے تو دنیا تو جامے لوگ روندے نظر آن آکھن لوگ روندے نظر آن کہ بندہ بڑے ہی چنگا ہے جڑا ساڈے وچوں چلا گیا میں کیڑی گل کراں کیڑا مقام تواڈے سامنے رکھاں لوگو ایو جی زندگی گزار کے جا لوگ روندے ہون تیرا چہرہ مسکراندا ہووے ہائے کدے قبر دے معاملات دا پتہ چل جائے زندگی گزاری جانی ہے چاہے نافرمانی دے اندر گزار لا کلو نفس ذائقۃ الموت چاہے میرے نبی دی تابعداری دے اندر گزار لا ہائے میں جڑی گل دا اعلان کرنا چاہنا اے بندہ آکھے گا دنیا تے دوبارہ گھلو بلکہ میں انج بھی کہنا چاہنا ہو قبر مروڑے جی میں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جی میں ویلنا تروڑ دا وس نہیں ہو چل دا پلے کچھ بھی نہیں چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائی بڑے بڑے حادثے ویکھے میں لوگوں سائیوال دے اندر ویکھو باپ نال جا رہے ہیں بچے نال جا رہے نے سائیوال دے اندر جا کے سانیاں ویکھو لوگوں مجرم کوئی ہوندا ہے سزا کنے مل جاندی ہے اج اس گھر دے اندر جا شادی تے رہے سن لیکن غمی دے لمحات خوشیاں دی بجائے غمیاں جاری ہو گئیاں زندگی گزر جانی ہے زندگی دے اندر اپنے مالک نو راضی کر لئیے ایک قبر انسان واسطے جنت دیا باغاں وچوں باغ بھی ہے تے جہنم دیا گڑیاں وچوں گڑا بھی ہے دل کر دئی نافرمانی کر کے جہنم خرید لا تابعداری کر کے جنت خرید لا فیصلہ تیرے کولے دنیا تے پیپر دے رہا ہے امتحان تے قبر دے اندر ہوئے گا امتحان تے روزے محشر ہوئے گا اج پرائے تے پرا نال زیادتی کی تھی جاندا ہے پرائے تے پترے تے پیو نال لڑی جاندا ہے رشتہ دار نے رشتہ داراں نو ماری جاندے نے آخر اللہ دے دربار دے اندر اینا پیش ہونے کے نہیں ہونا مومن بندہ آکھے گا اللہ مینوں دنیا تے دوبارہ بھیج اللہ آکھے گا نہیں ہن ویکھو تین بیلی انسان دے پہلا بیلی تے مرن تو بعد ہی چھڈ گیا یا موت آئی پہلا بیلی چھڑ گیا دوسرا بیلی اے دے رشتہ دار اے دے بیلی سجن اے بھی قبر تک جان گے اور قبر دے اندر کوئی داخل ہونے واسطے تیار نہیں
کوئی نہیں کہندا یار انہوں ایک رات میرے کو رہن دے، کوئی نہیں کہندا یار انہوں ایک رات میرے کو رہن دے، کوئی بھی مہمان نہیں رکھدا۔ موت آئی، موت دے وقت ہی پہلا بیلی دی دولت چھٹ گئی، ونڈیاں پینیاں شروع ہو گئیاں۔ اے انسان جس دولت دی خاطر قرآن چھڑ دیتا، نبی دا فرمان چھڑ دیتا، اللہ دی قسم ہے جیڑی گل دا میں اعلان کرنا چاہنا، توجہ کرنا ذرا، انہاں گھر والیاں تیرے کپڑیاں تو بھی نفرت کرنی ہے، تیرے بسترے تو بھی نفرت کرنی ہے، انہاں گھر والیاں تیرے کپڑیاں تو بھی نفرت کرنی ہے، بسترے تو بھی نفرت کرنی ہے، تیری چارپائی تو بھی نفرت کرنی ہے، تیرے برتنا تو بھی نفرت کرنی ہے، تیری جتی تو بھی نفرت کرنی ہے، اے نہ کر والیاں تیرے برتن والیاں چیزاں تو بھی نفرت کرنی ہے، لیکن جس اولاد دی خاطر حرام کماؤندا رہے ہو، جس اولاد دی خاطر برے کم کردا رہے ہو، وعدے کاٹے کردا رہے ہو، اللہ دی قسم ہے کوئی پتہ نہیں اس اولاد وچوں تواڈے جنازے نوں بھی کسے موڈا دینا ہے کہ کوئی نہیں دینا۔ مومن بندہ جیڑا ہے اللہ اعلان کرے گا انہوں سلا دیو، پہلی رات دی دلہن طرح سلا دیو، انہوں قیامت تک کوئی اٹھا نہیں سکدا، قیامت والے دن اٹھائے گا، ایدہ چاون والا رب اٹھائے گا۔ لوگوں مرن تو بعد کی ہوئے گا، مرنے کے بعد کیا ہوگا؟ آئیے مومن بندہ قیامت تک ٹھنڈیاں ہواواں میں ستا رہے گا، ایدیاں نیکیاں دے مل پہ جان گے، انہوں اجر مل جان گے، ایدے کھاتے جنت لکھی جائے گی۔ کل نفس ذائقۃ الموت،